کوئی حقیقی نہیں، کوئی مجازی نہیں، شعر شعر ہی ہوندا ہے۔ صرف شعر کہن والے دا کردار ہوندا کہ اوہ کی کر رہیا۔ تسی اوہدے کردار نوں سلوٹ کرنا ہے۔ اوہدے کردار دی وجہ توں تسی اوہنوں حقیقی سمجھ لینا ہے۔ ہاں جی۔ اوہدے کردار دی وجہ توں مجازی۔ شعر کہن واسطے شاعر دا کردار وی مجازی ہے تے شاعر دا کردار ہی حقیقی۔ کوئی مجازی شاعری نہیں۔ ہاں جی۔ شاعری شاعری ہے۔ وارث شاہ نے ہیر دی تعریف کر دتی۔ ہاں جی۔ تے ہن ساریاں نوں وی ہیر انج لگدی ہے بھئی میری روح ہیر ہے، میرا بت رانجھا ہے۔ اگر اج میں ہیر لکھ دیاں، ہاں جی، تے میری ہیر نوں کسے انج نہیں ویکھنا جیویں وارث شاہ دی ہیر نوں ویکھنا۔ میں تہانوں چھوٹی جہی مثال دے دینا کہ اج اسی پاکستانی ہاں۔ اک کسے سیاستدان دا مڈھ نہیں بدھا ہویا۔ ایہہ اک شاعر دا خواب ہے۔ اک انگریز سائنسدان نے اک مقالہ لکھیا، اوہ کہندا سائنسدان، ہاں جی، اج تک کوئی نویں چیز ایجاد ہی نہیں کیتی، اوہدے بارے پہلے کسے نہ کسے شاعر نے ذکر کیتا ہوندا۔ کیونکہ شاعری اک خدا دی اک قدرت ہے، ہاں جی، اور اوہ اتر رہی اس بندے تے۔ اگر شاعر دا کردار ٹھیک ہے تو اوہ ولیاں والا کم کر رہیا نا۔ Welcome to یاراں دے شو۔ سر، اگلا جیہڑا اسی تہاڈے نال سوال کراں گے۔ جی، بسم اللہ۔ جیہڑا شاعری ہے، ایہنوں دو قسماں دے وچ مطلب تقسیم کیتا جاندا ہے۔ جی۔ اک مجازی شاعری، اک حقیقی شاعری۔ جی، جی۔ تسی اس دی ونڈ کیویں کرو گے؟ جی، تہاڈا بڑا اچھا کوسچن ہے۔ جی۔ ایہہ نا مجازی تے حقیقی، جی، ایہہ اک سنی سنائی گل ہے۔ جی۔ جو اج تہانوں میں جواب دیاں گا، جی، جی، اوہ اک وکھرا ہی ہوئے گا۔ جی۔ لیکن بالکل ریئلٹی اور سچ تے ہوئے گا۔ جی۔ کوئی مجازی شاعری نہیں، جی، کوئی حقیقی شاعری نہیں۔ صحیح۔ شعر کہن واسطے شاعر دا کردار وی مجازی ہے تے شاعر دا کردار ہی حقیقی۔ بہتر ہے۔ کیا بات۔ ایہہ تہانوں اج تک کسے گل دسی نہیں ہے، میں ریکارڈ کروا رہیا۔ جی بالکل۔ مطلب ایہہ شاعر دا جیہڑا اپنا ذاتی کردار ہے، ہاں جی، اگر تے اوہ صوفیانہ ہے، ہاں جی، تے فیر اوہدی ہر گل ہی حقیقت ول چلی جائے گی۔ جی۔ اگر اوہدا کردار ٹھیک نہیں ہے، ہاں جی، تے اوہدی حقیقت والی گل وی مجاز ول چلی جائے گی۔ مجاز ول چلی جائے گی۔ تسی اس میری گل تے ریسرچ کرنا، جی، جی، کہ کوئی مجازی شاعری نہیں، ہاں جی۔ شاعری شاعری ہے۔ جی۔ مثلاً وارث شاہ نے ہیر دی تعریف کر دتی۔ ہاں جی۔ کیونکہ اوہ اک اللہ دا صوفی بندہ سی۔ جی۔ تے ہن ساریاں نوں وی ہیر انج لگدی ہے بھئی میری روح ہیر ہے، میرا بت رانجھا ہے۔ ٹھیک ہے؟ ہاں۔ کیونکہ اوہ آپ صوفی سی۔ جی۔ اگر اج میں ہیر لکھ دیاں، ہاں جی، تے میری ہیر نوں کسے انج نہیں ویکھنا جیویں وارث شاہ دی ہیر نوں۔ وارث شاہ دی۔ ایویں۔ ٹھیک ہے نا؟ جی۔ ایہہ میں تہاڈے علم وچ اضافہ کر رہیا۔ جی، بالکل۔ تسی حقیقی مجازی، حقیقی مجازی دی رٹ لائی ہے۔ ہاں جی۔ کوئی حقیقی نہیں، کوئی مجازی نہیں، شعر شعر ہی ہوندا ہے۔ صرف شعر کہن والے دا کردار ہوندا کہ اوہ کی کر رہیا۔ جی بالکل۔ تسی اوہدے کردار نوں سلوٹ کرنا ہے۔ اوہدے کردار دی وجہ توں تسی اوہنوں حقیقی سمجھ لینا ہے۔ ہاں جی۔ اوہدے کردار دی وجہ توں مجازی سمجھ۔ صحیح ہو گیا۔ تے اسے سوال توں میں اپنا اگلا سوال کراں کہ بھئی جیہڑا شاعر ہوندا وا، معاشرے دی تشکیل دے وچ ایہدا بڑا اہم کردار ہوندا ہے۔ تے تسی ایہدے وچ کی ایڈ کرو گے یا سانوں کی دسو گے کہ بھئی آہ جیہڑا آہ گل اسی کر رہے ہاں کہ شاعر معاشرے دی تشکیل کردا ہے، ایہدے وچ کنی کو صداقت ہے یا کنی کو حقیقت ہے؟ جی، میں ایہہ سمجھنا، جی۔ میں تہانوں چھوٹی جہی مثال دے دینا، جی، کہ اج اسی پاکستانی ہاں۔ جی، گل۔ اک کسے سیاستدان دا مڈھ نہیں بدھا ہویا۔ ہاں جی۔ ایہہ اک شاعر دا خواب ہے۔ جی، بالکل۔ پاکستان، ہاں جی، اک شاعر دا خواب ہے۔ بالکل جی، علامہ صاحب۔ ڈاکٹر اقبال دا خواب ہے۔ ہاں جی۔ اچھا، اک میں تہاڈے اج ہور علم وچ اضافہ کر دیاں۔ جی۔ اک انگریز سائنسدان نے اک مقالہ لکھیا۔ جی۔ اور اوہنے اپنے اس کالم وچ کی لکھیا؟ اوہ کہندا، جدوں وی سائنس کسے چیز دی بنیاد بنی ہے، ہاں جی، بھئی اسی فرض کیتا بلب ایجاد کر دینے آں۔ ہاں جی۔ اسی انج کرنے آں بھئی اسی آہ کوئی مشین ایجاد کر دینے آں۔ جی۔ اوہ کہندا سائنسدان، ہاں جی، اج تک کوئی نویں چیز ایجاد ہی نہیں کیتی۔ اوہدے بارے پہلے کسے نہ کسے شاعر نے ذکر کیتا ہوندا ہے۔ جی، کیا بات۔ ایہہ میں تہانوں حیران کر دتا ایہہ گل کر کے۔ اسے طرح ہی۔ کہ مطلب کیونکہ شاعری اک خدا دی اک قدرت ہے، ہاں جی، اور اوہ اتر رہی اس بندے تے۔ اگر شاعر دا کردار ٹھیک ہے تو اوہ ولیاں والا کم کر رہیا نا۔ اسے طرح۔ ٹھیک ہے، کیونکہ اس تے اتر رہی ہے۔ ہاں جی۔ مثلاً ایتھے میں اک ڈاکٹر اقبال صاحب دا شعر تہاڈے نال شیئر کر کے تہانوں میں گل نوں مزید سجا دینا۔